بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیسے تسی؟ امید کرنے تسی بالکل خیریت نال ہووو گے۔ الحمدللہ اسی وی بالکل ٹھیک ٹھاک آں، اور ساڈی اللہ اگے دعا ہے کہ سانوں ویکھن والے جتھے وی رہندے نیں، ہمیشہ ہسدے مسکراندے رہن۔ ایسے نیک دعا اور امید دے نال اسی اپنی اج دی ویڈیو دا آغاز کرنے آں۔ اسی آئے آں نرسری تے پودے لین، اور ایہہ بڑی ہی خوبصورت نرسری ہے جناب، جتھے اسی آئے آں۔ تسی میرے بیک سائیڈ تے دیکھ سکدے ہو نرسری دا اک خوبصورت منظر، اور تہانوں میں دوسرے وی ایتھے جیہڑے پھولدار، پھلدار، سدا بہار جنے وی پودے نیں جناب، اوہ تہانوں مکمل طور تے دکھانا وا۔ تے آؤ جناب، چلنے آں اسی ایس نرسری دے مکمل حال احوال ویکھن واسطے اور پودیاں دی صورتحال تہانوں دسنے آں۔ جی متین بھائی نے ایتھوں نرسری توں لے لیا لیمو دا پودا۔ متین بھائی، کنے دا لیا جے؟ ایہہ جناب، ہالے تے ریٹ نہیں کیتا اوہدے نال۔ اچھا، ایہہ سدا بہار ہے کہ ایہہ سدا بہار 12 مہینے والا ہے۔ 12 مہینے والا۔ چلو جی، اپنا ویکھنے آں اپنا ایہنوں کنے کو لیمو لگدے نیں۔ ایہہ جناب تسی ویکھ سکدے ہو، ایس سائیڈ تے لیموآں دا جیہڑے نا خوبصورت، مالٹے دے، لیمو دے جیہڑے جناب خوبصورت اپنا جناب پودے جیہڑے نا نظر آ رہے نیں۔ ماشاءاللہ، بہت خوبصورت ایہہ جناب تہانوں پودے جیہڑے نیں نظر آندے نیں۔ ایہہ گھر دی ڈیکوریشن واسطے، اس توں بعد اپنے لان دے کیاریاں وچ لگان واسطے ایہہ پودے بہت ہی پیارے نیں۔ اور اس توں علاوہ ایہہ نیچے والی سائیڈ تے وی بڑے ہی خوبصورت پودے نیں۔ اور ایہہ ایس سائیڈ تے متین بھائی نے لئے نیں دو جناب گلاب دے پودے، اور ایہہ اساں لگانے نیں گھر دے وچ۔ لے لینا جناب؟ ہور وی کجھ لینا وے؟ بس جی، ایہی لے رہے آں۔ ایہہ جناب ہن تہانوں لے کے چلنے آں نرسری دی تھوڑے دوسری طرف۔ تے ایس سائیڈ تے وی بہت ہی خوبصورت جیہڑے نیں جناب پودے نیں، ہر طرح دے جناب ایہہ تہانوں نظر آ رہے نیں۔ بلیک فائٹس ہے جناب، اور اس توں بعد ایہہ پودا جیہڑا نظر آ رہیا، ایہہ جے پی لاس ہے جناب۔ ماشاءاللہ، بہت خوبصورت نرسری۔ ایہہ جی، ایہہ جیہڑا نظر آ رہیا، ایہہ وے کنگھی بہار۔ اور اس توں علاوہ ایس نرسری دے وچ ہور وی طرح طرح دے، ہر طرح دے، جیہڑی قسم تسی کہو گے، تہانوں اس قسم دا جیہڑا نا ایتھوں پودا اوہ ملے گا اور بارعایت ملے گا۔ ایہہ اس توں بعد ایلیفنٹ پلانٹ ہے، کھجور دے پودے نیں، پام دے نیں، اور اس توں بعد لوگاٹ، ایہہ تہانوں نظر آ رہے نیں، ایہہ لوگاٹ دے نیں۔ انشاءاللہ نیکسٹ ٹائم we جدوں آواں گے ایتھوں پودے لین تے تہانوں فیر دوبارہ جیہڑی نا ایتھوں دا نظارہ جیہڑا نا اسی اوہ دکھاواں گے۔ پودے ماحول نوں بڑا خوبصورت بناندے نیں اور انسانی مائنڈ نوں جیہڑا نا ایہدا تاثر بہت ہی زبردست جاندا ہے اور ویکھن والیاں نوں بڑے خوبصورت لگدے نیں۔ ایس سائیڈ تے وی تسی ویکھ سکدے ہو کہ کنے پیارے جناب پودے جیہڑے نیں نا مختلف قسماں دے اوہ نظر آ رہے نیں اور اک بہت ہی خوبصورت نرسری ہے جناب، جتھے اسی کھلوتے آں۔ ایہہ جیہڑا سامنے تہانوں نظر آ رہیا، ایہہ وے بونزائی فائٹک۔ کافی ایریے دے وچ جیہڑی نرسری ہے نا، ایہہ پھیلی ہوئی ہے۔ تقریباً کم از کم 2 کنال the area جتھے نرسری ایہہ مشتمل ہے۔ ایس سائیڈ تے گلاب دا خوبصورت منظر جناب تہانوں دکھا رہے آں۔ ایہہ دیکھ سکدے ہو کنا خوبصورت گلاب ہے اور ایس گلاب نوں اسی پکڑ کے ویکھاں گے جی۔ ایہہ جناب اسی دیکھیا، ماشاءاللہ بہت خوبصورت۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اور ایہہ جیہڑی تہانوں سائیڈ نظر آ رہی ہے نا، ایہہ انڈور پودے نیں جیہڑے کہ اسی اپنے کمریاں دے وچ رکھ سکنے آں، اور ایس سائیڈ تے جیہڑے پودے نیں، ایہہ آؤٹ ڈور نیں، اور انڈور والے پودے نوں اسی آؤٹ ڈور وی جیہڑے نیں اوہ رکھ سکنے آں۔ جی دوستو، امید کرنے آں کہ تہانوں اج دی ویڈیو جیہڑی ساڈی ہے اوہ چنگی لگی ہوئے گی۔ اگر اچھی لگے تے میری ویڈیو نوں لائک کرنا ہے، کمنٹس کرنا ہے اور اگے شیئر کرنا ہے۔ اور جیہڑے دوست مینوں نئیں ویکھ رہے نیں، اوہ جلدی جلدی میرے یوٹیوب چینل نوں سبسکرائب کر دیو تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن جیہڑا ہے اوہ تہانوں بر وقت ملدا رہے۔ تے مینوں دیو ہن اجازت، اللہ حافظ۔